السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا ساجد علی، ضلع ساہیوال توں۔ دوستو، کچھ پنجابی ٹپے تے شعر، نئی ویڈیو پیش کرنے آں۔ جے اگر اچھے لگن تو ساجد ٹی وی HD اس چینل نوں سبسکرائب ضرور کرنا ہے۔ ہوندا ہے کہ آئی عید تے رس میرا سجن گیا، سانوں سمجھ کے یار غریب ہے۔ نہ میں لڑیا نہ او لڑیا، اوندے رسن دی رسم عجیب ہے۔ تے اوندا رسنا یکدم انج لگدا ہے، سانوں دے کے سبق رقیب ہے۔ نہیں او چوہدری شکوہ غیراں تے، ساڈا اپنا غلط نصیب ہے۔ تے کوئی سبزی تل جاندی، جدوں تیری یاد آوے، اکھ لگی ہوئی کھل جاندی۔ کوئی قول اچ نہیں ماہیا، سجناں روایا ہے، چپ کرنی نہیں ماہیا۔ کہ کل سجن دی طرفوں خط آیا، اساں خط دے بدلے خط لکھیا۔ انہاں لال سیاہی نال خط لکھیا، اساں کڈھ کے جگر دی رت لکھیا۔ اساں شان مطابق کاغذ اتے ہر لفظ بڑا خوش خط لکھیا۔ متاں سجن ناراض نہ ہو جاوے، اساں لفظ وفا وت وت لکھیا۔